اساں سیکھنے اے جڑا علم فرض ہے او اے ابتدائی چیزاں فرض نے میں حضور نا ہفتے والے دن وہاڑی تقریر تو کر کے واپس آ رہا سا تے اکاڑے دے قریب ایک مرید ہی سی تے مینوں ریلوے دے اندر سی مینوں نے بڑا اصرار کیتا حضور تسی میرے کو ٹھہرنا میں 6 بجے انہاں کول ٹھہر گیا 6 بجے آیا نماز فجر دا ٹائم سی میں اوتھے انہاں کول چلا گیا اوتھے ایک بابا جی سن تے مینوں کہن لگے جی تساں اپنے مریداں نوں کنے کچھ لے کر آئے نے میں بابے او کرایا تے میں کوئی نہیں ہے گا پر وقت آوے گا تے کرا وی لواں گا اللہ ہن تے ویلا تے کراؤ کدوں کرانے تسی عمرہ لنگ نہیں جاندیاں اے میرے پیراں نے مینوں 2 کرائے نے میں ایمانی گل اے بچے گوانے میرے نال سن میں چپ کر کے بیٹھا رہا لیکن بابا جی نا میرے تے چڑھائی کر رہے سن ایویں بے جا چڑھائی کر رہے سن میں سمجھ گیا بابا جی دا مینوں انا ایویں ٹان دے چکراں چ نے مینوں اے نا ٹار رہے نے مغلوب کر رہے ہیں آپ غالب ہو رہے ہیں میں کہا بابا جی تو ہاں 2 چلے کی دینے چل سامنے کھانا وغیرہ پیاسی جو بھی صبح صبح نہ رکھا میں چلو میں کھانا وہ تسی میں وضو دے فرض سناؤ گے میں چلو بابا جی تسی نال کھاؤ میں نال وضو دے فرض سناؤ اے تو میں نے کسی آج تک دستے بھی نہیں ہے اے تو میں نے کسی دستے ہی نہیں ہے میں چلو بابا جی تسی میں نماز دے فرض سناؤ اللہ اے تو میں نے آج تک کسی دستے ہی نہیں ہے میں چلا بابا جی تسی مینوں دسو کہ سردیاں دے اندر سردیاں دے اندر استنجا کرن دا طریقہ کی بٹوانی جڑے کردے نے گرمیاں دا کی طریقہ جڑا صاحب نور الاذان بیان فرمایا دسو بھلے کوئی طریقہ میں چلا ایکو ہی دس دے او میں تو کسے دسے میں بابا جی جڑے اے چلے کرنے ضروری نے ای تساں کیتے کوئی نہیں سلطان العارفین دی گل یاد آ جدی آپ نے فرمایا چلے کیتے پر کچھ نہ کھٹیا کی لینا چلیا بڑے کے ہو جاگ بلا تد جم دل باہو پاوے لال ہو من کھڑ کھڑ کے میں بابے او میں ہن آیا پہلی بار جی میں تانوں درس دے چلے سبق دے چلے جی میں 4 فرض تے نماز فرض تان میں دسی جاندا جی تے میں تواڈے کول پھر آ کے سننے جی اہی نہیں تسی نہیں آنا میں تواڈے کول آواں میں جان پہ چھڑا دینے بھائی متا پھر آ گئے تو پھر درس نہ سننا پے جاوے اے دی حال او جڑیاں چیزاں صاحبو ضروری نے ساڈے واسطے ضروری نے ضروری نہیں کہ 8-8 سال دا پورا درس دا امی بڑے موقوف لے تو لے کے جناب دورہ تیسری بھی کرے کوئی فرض نہیں ہے گا لیکن باقی پلیدی دے مسائل تے ہونے چاہیے انہاں گلاں دے بور تے ہو رہے ہو ہیں پریشانی تے ہو رہی ہوے گی کہ اے چنگا بھلا شیر و شاعری تے ہٹ کے ادھر کدھر نکل آیا مل گیا بھی تے ضروری نے علماء کول بیٹھیا کرو سنیا کرو انہاں دیاں گلاں علماء نو ایویں اپنی تدحیک دا نشانہ نہ بنایا کرو اوئے جویں فوج دا سی خیال کرنے ہاں فوج نال پیار کرنے کیوں او ساڈے ملک دیاں سرحداں دی حفاظت کردے نے علماء نال وی پیار کرو اے ساڈے عقیدے دیاں سرحداں دی حفاظت کردے نے سمجھ آئی علماء کول بیٹھیاں سانو علم بھی ملے گا تے عشق بھی ملے گا ٹھیک ہے آئے پھر قرآن جنو اتا یا نماز نہیں آدھی وہ نماز یاد کرے اور ہچکچاوے نا کہ جے میں ہون گیا تے اچھا یہ بھی مسئلہ ہے نا ایک بندہ پولا چکا ٹوری پہندا ہوندی سلاح پانی جاندی اسی پتہ کہ دنیا دا دار کہنے اللہ ہے اینو ہون چیتا آیا تھا مثال دینا 100 چوہے کھا کے بلی حج نو چلی اچھا جی ٹوری پئی حج نو چلی تے چنگی تھا تے او جے ٹر پئی تاں وی گلاں نہ جاوے تاں وی کم سے کم ایک بندے نے جنے جرات کر لئی اونوں دلیری دینی چاہیے بلیا چنگا کی تھا یو ویکھ یار میں ہن ایڈی بھلیا ہی رہیا ہاں میں چٹ پہلے ہی لگ پئی نماز نہیں آندی ائی تے لوکاں کول لوک دیو اللہ دی بارگاہ کول کیویں لوکاں گے نماز جنازہ نہیں آندی میت نو دال آ کے گھر آ جانے ہیں ہیں سانو جناب قران نہیں پڑھنا آندا بالکل نہیں آتا یہ ساڈا قرآن ہے انگریزاں پڑھیا سکھاں پڑھیا اور کنی جناب ترقی کر گئے قرآن پڑھ کے ساڈا قرآن جو انہاں ریسرچ کیتی تحقیق کیتی کی انہاں حاصل کر لیا ساڈے تے نازل ہویا ساڈے نبی تے نازل ہویا نبی دے ذریعے سانو ملیا اساں اوندا ترجمہ بھی کدی پڑھیا
अरबी तक नहीं आती, बेली बात लंबी हो गई, लेकिन अज का फकीर का पैगाम है। मैं एक जामिया मुर्तज़ा या किला शरीफ का एक अदना मुअल्लिम होती है, इतना अर्ज करना वा और मैं पैगाम दे के जा रहा वा। अज नौजवान तो लैके बूढ़े तक, बच्चे तो लैके जवान तक हर एक कोशिश करेगा असी अपनी नमाजा पढ़ा भी और उन्हों की दुरुस्तगी भी करा कहो इंशाअल्लाह। और कभी भी किसी को अल्लाह की दी हुई नेमत नु वेख के हसद मंगांगे ते रब को मंगांगे, कुरान की तिलावत करांगे। ऐ साहिबे जनाब मिलाद का पैगाम।